تمام دوست اب آپ قریب قریب آ جاؤ، جڑے پیچھے بیٹھے ہو قریب قریب آ جاؤ۔ الحمد للہ، الحمد للہ الذی وکفا والصلاة والسلام علی عباده الذین اصطفى۔ قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: کنت نبیا وآدم بین الطین والماء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قد انزل اللہ الیکم ذکر الرسولا، آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین، ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین، والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام احباب ذوق، شوق، پیار اور محبت دے نال اپنے لجپال آقا دی ذات والا شان تے نذرانے درود و سلام باواز بلند پیش فرماؤ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین، وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون، وعلی آلک و اصحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون۔ آمدنی سائیں چما پیر تیرے، لب گھل ویسن جدتوں واسیں، میرے دل دی ماندی کوٹھڑی دے، در کھل ویسن جدتوں واسیں۔ اور جو گزری نال میں اجڑی دے، دکھ بھل ویسن جدتوں واسیں۔ ناشاد میں کمبلی بھولی نوں، لگ مل ویسن جدتوں واسیں۔ اور آپ دے ایمان نوں تازہ کرن والے جملے کہ لکھ سوہنے جگ تے آمن پے، تیرا جگ تے آمن ہک پاسے۔ لکھ سوہنے جگ تے آمن پے، تیرا جگ تے آمن ہک پاسے۔ کل جگ دی شاہی ہک پاسے، تیرا چن لہامن ہک پاسے۔ اور شاہین جتنی پرواز کرے، تیرا عرش تے جاون ہک پاسے۔ کل عالم رحمت ہک پاسے، تیرا لب مسکاون ہک پاسے۔ انتہائی واجب الاحترام والے شان علی مقام حضرات علماء کرام، نعت خوانان شیریں لسان، بانیان محفل اور دیگر میرے لجپال آقا دے ذکر دی محفل پاک دندر آن والے دوستو، عزیزو، بزرگو، بچو، بھائیو، بعد از حمد و ثنا شہنشاہ دو جہاں، زینت کون و مکان، رحمت عالمیاں، حامی بے کساں، ختم المرسلاں، فخر رسولاں، جانے دو جہاں،
آقا غریباں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے نذرانہ درود و سلام پیش کرنے تو بعد دعائے میرا آپ سب دا مل بیٹھنا اللہ جل شانہ اپنے دربار گوہر بار دندر قبول اور منظور فرمائے، اور میرا بولنا، میرا پڑھنا، آپ دا سننا سنانا اللہ رب العزت اپنی جناب دندر قبول اور منظور فرمائے، اور وقت آخر وقت نزا اللہ جل شانہ سنساریاں نو اپنا اور اپنے لجپال مصطفیٰ دا کلمہ طیبہ نصیب فرمائے۔ آپ دی توجہ ہے انہوں سن سمجھ آ رہی بے کتنی توجہ ہے جی؟ نات خان ہون علماء ہون سمجھتے لگ ویندی نا کتنی توجہ ہے۔ تسی آکھ رہے ہو بھئی ہون دعائی منگ دے تے پر ساڑی جان چھوڑ دی، جے توڑا کوئی شاید سنن تے دل ہوئے تے کوئی شاید دسیے نہیں تے پھر دعائی کریے جی۔ ماشاءاللہ میرے تو قبل علاقے دے نامور اور مشہور قاری قرآن بڑے عمدہ پر لطف اور پر کیف رنگچ اپنے آقا دی حمد و ثنا بیان فرما رہے ہیں، لیکن تو سنجے چپ بیٹھے ہو، کسی دا منہ کدے کسی دا کدے۔ یہ درود شریف واسطے یہ آکھیا تو میرے خیال صرف میں ہی پڑھیا جی۔ طبیعت خوش ہوئے، ایمان تازہ ہوئے، کلیجہ ٹھر جائے، رون تسکین پہنچے، توڑا دل تے دماغ گلاب دے پھول دی طرح مہک جائے اور کھل اٹھے، ساریاں مل کے بولنا سبحان اللہ۔ میں نے پتہ لگے میں کوئی شاید سنا رہا ہوں، تو انہیں پتہ لگے ایسی کوئی شاید سن رہے ہیں۔ ہر بندے دی نظر میرے چہرے تے ٹائم چونکہ کافی زیادہ ہو چکا، لمبی چوڑی تقریر نہیں کرنی، 15 تو 20 منٹ دی حاضری دے تساں چج نال سنی تے میں چج نال بیان کر سکتا۔ جے تساں بے توجہ دا مظاہرہ کیتا ساڈا بھی دل دکھدا بھی یار اسی کتنے محبت دے نال تے رنگ دے نال انہاں نوں رنگ رہے ہاں، تے تہاڈا دھیان سجے کھبے ہوئے، گفتگو تہاڈے دماغ تو اتاں جا رہی ہوئے، پھر نہ سنن دا فائدہ نہ سنان دا فائدہ۔ تہاڈی توجہ ہے سب دی؟ مل کے ذرا کھل کے بولو سبحان اللہ۔ میں تو اس نبی دی شان سنانی، پہلے میں نے دسو بھئی جماعت کتنے بجے، نماز تے کتنے بجے، تاکہ اس لحاظ نال تقریر کریے۔ ہو گئی؟ اچھا بس مختصراً حاضری توجہ کر سو، ایمان تازہ ہوئے مل کے بولنا سبحان اللہ۔ میں تو اس نبی دی شان سنان لگا جنہ 63 سالہ زندگی دنیا چ گزاری، اور ایک دن بھی تیرے نبی دے جسم تے کدی مکھی نہیں بیٹھی۔ جسم مصطفیٰ تے 63 سالہ دے اندر کدی مکھی نہیں بیٹھی۔ تقریر پنجابی چی نہیں جا کے سمجھ۔ میرے رب نے اپنے رسول دا سایہ نہیں بنایا کہ انج نہ ہوئے محمد عربی اگے کی جا رہے ہوں پیچھے سایہ ہوئے کسی دا پیر آ جائے تو مصطفیٰ دی بے ادبی نہ ہو جائے۔ ایک عجیب رنگ، عجیب کیفیت، عجب شان میرے مصطفیٰ نو رب نے بخشی۔ ہر زی روح، ہر سا لین والی چیز اپنی ماں دے پیٹ ناف دے ذریعے خوراک حاصل کر دی اور اس دی گروتھ ہوں دی۔ اس دی بڑھوتری دا عمل اپنی ماں دے پیٹ چاہے بچہ انسان دائے یا جانور دائے ناف دے ذریعے خوراک حاصل کردہ اور اس دی نشو نما ہوں دی۔ لیکن جدو تیرے مصطفیٰ پیدا ہوئے ناف کٹی ہوئی، ناف مریدہ، میرا اللہ اعلان کرنا چاہ رہا کہ عقل اور ایمان دے انیاں نو پتہ لگ جائے میرا نبی ماں دے پیٹ چ رہ کے بھی خوراک اور غذا دا محتاج نہیں۔ پھر ایک وکھری اور انوکھی شان بخشی، آقا دا قد درمیانہ ہے، مکے دے بڑے بڑے لینڈ لارڈ، اچھے تے لمے قداں والے تے سونے لوگ، ہر بیٹھک تے ای بحث، ہر دارے تے ای پنچایتاں، یار محمد دا قد درمیانہ ہے، لیکن جدو انہاں دے کولوں گزریا جائے یا مصطفیٰ دی مجلس اندر بیٹھا جائے، محمد عربی دا رخ زیبا ساڑھے نالوں اچھا نظر آندا ہے۔
مصطفیٰ کریم دا رخ زیبا ساڈے ساریاں دے نالوں اچا نظر آوندا ایک کس شان دے نبی نے انہاں دی ذات ویکھو تے ذات بے مثال انہاں دی بات ویکھو تے بات بے مثال انہاں دا اسم ویکھو تے اسم بے مثال انہاں دا جسم ویکھو تے جسم بے مثال انہاں دی اصل ویکھو تے اصل بے مثال انہاں دی نسل ویکھو تے نسل بے مثال انہاں دی عزت ویکھو تے عزت بے مثال انہاں دی عظمت ویکھو تے عظمت بے مثال انہاں دی جان ویکھو تے جان بے مثال انہاں دا ایمان ویکھو تے ایمان بے مثال میرے نبی دے غلاموں اگر محمد عربی کی زبان کو دیکھا جائے تو زبان سب سے اعلیٰ ہے محمد کا قرآن دیکھا جائے تو قرآن سب سے اعلیٰ ہے تو اپنے نبی جدو ویکھنا تے جس رنگ وچ ویکھنا تے جس جہت سمت ویکھنا تواڈے نبی دا نام سب تو اچا بھی ہے سب تو سچا بھی ہے میں آیت کریمہ موضوع سخن بڑائی قد انزل اللہ علیکم ذکر رسولہ کہ تحقیق میرا اللہ فرما رہا میں ذکر رسول نو تواڈے وال نازل کیتا ذکر رسول نو تواڈے وال نازل کیتا نماز بھی اللہ دا ذکر ہے میرا اللہ فرما رہا اقیم الصلاۃ لذکری نماز قائم کرو واسطے میرے ذکر دے اللہ دا حکم ہے پر میرے رب دا عمل نہیں خانہ کعبہ پھر لو مسجد نبی پھر لو مسجد اقصی ویکھ لو دنیا دی کسی مسجد پھر لو نماز پڑھن واسطے اللہ دا حکم ہے پر دا عمل نہیں کدی کسی نہیں ویکھا کہ اللہ بھی نماز پڑھ رہے ہوئے حکم ہے عمل نہیں قرآن نو بھی اللہ نے ذکر فرمایا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون قرآن پڑھن واسطے اللہ دا حکم ہے پر میرے رب دا توجہ عمل نہیں صفا تے مروہ دی دوڑ اللہ دا حکم ہے او دا عمل نہیں ہجر اسود نو چومنا حکم ہے او دا عمل نہیں مقام ابراہیم تے نفل پڑھنے او دا حکم ہے او دا عمل نہیں جے اللہ توفیق دے وے زکات دین دی او دا حکم ہے او دا عمل نہیں توفیق ہے قربانی کرو او دا حکم ہے او دا عمل نہیں اور جورا بعد میرے نبی دے غلاموں رہن والیوں ذکر رسول او شان والا وظیفہ ہے میرے رب دا حکم ہی ہے میرے رب دا عمل بھی ہے اے ذکر رسول دا کمال ہے او دا حکم بھی ہے اور اس دا عمل بھی ہے پھر مسجدی بات ابراہیم علیہ السلام نے چھری چاہی پتر نو لٹایا منا دا میدان ہے سجا پیر پتر دے سینے تے رکھیا فلما اسلما وتلوا للجبین اسماعیل علیہ السلام دی گردن تے چھری آن تو پہلے کوئی مائی دلال قربانی نہیں دکھا سکتا قربانی تا ہوئی جے پہلے چھری آئی کعبہ دی تعمیر تو پہلے کوئی مائی دلال طواف کعبہ نہیں دکھا سکتا طواف کعبہ تا ہویا پہلے کعبہ بنیا دنیا دی کوئی چیز پہلے زمین بنائی گئی پھر بسائی گئی جی نات خان مننے تے گلے دے جادو نال انجینئر مننے گیا تے اپنی انجینئری دے نال ڈاکٹر مننے گیا تے اپنی ڈاکٹری دے نال مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک تخت سرادی گہرائیاں تو لے کے عرش اولادی بلندی تک کائنات دی ہر شے پہلے بنائی گئی پھر منوائی گئی ایک میرا مصطفیٰ وہ شان والا رسول ہے جو پہلے منوایا گیا اور بعد میں بنایا گیا اللہ اکبر ہر چیز پہلے بنائی گئی پھر منوائی گئی تے آمنہ دلال ہوئے جڑا پہلے منوایا گیا تے بعد سارے بولو بنایا گیا سامین محترم آقا دا نام ہے محمد تواڈی توجہ چاہاں گا جولیاں بھر کے جانا آقا دا نام ہے محمد ہے ذاتی رکھیا اللہ آقا دا باقی جڑا احمد تے مکی تے مدنی تے ہاشمی تے قریشی اے سارے صفاتی نانے ذاتی نام ہے محمد جی میں اللہ دا ذاتی نام اللہ باقی رحمان رحیم مالک قدس سلام اے سارے صفاتی نے
اللہ دا ذاتی نا اللہ ہے تے مصطفیٰ دا ذاتی نا محمد ہے. رکھیا میرے رب نے ایک ایک لفظ قابل توجہ. آقا دا ذاتی نام محمد تے رکھیا میرے رب نے. علماء دی موجودگی سانے لوگ بیٹھے ہو, بزرگاں لکھیا کتاباں دے اندر بھائی جڑا لفظ محمد ہے نا اے حمد دے وچوں نکلیا. کس وچوں؟ حمد دے وچوں. حمد دا معنی اج تک پڑھدے سنے آئے ہو, حمد دا معنی تعریف تے قائدے دی روح نال محمد دا مطلب بنے گا تعریف والا. محمد دا معنی بنے گا تعریف والا. معاشرے دے اندر اے پکی تے ٹھکی گل ہے تعریف اودی ہوندی جس وچ نقص نہ ہوے. جس شے وچ نقص آ جائے قابل تعریف نہیں ہوندی. توجہ ہے تہاڈی؟ جیڑی چیز قابل تعریف ہوے اس وچ نقص نہیں ہوندا تے جس وچ نقص ہوے قابل تعریف نہیں ہوندی. ایک مجھ لے لو, اکھ بڑی لمبی چوڑی ہے, نیلی راوی دی نسل دی ہے, 10 کلو دودھ دیندی, لیکن اے دا ایک تھن نہیں. نقص آ گیا قابل تعریف نہ رہی. میں مجمع چ بندے نو کھڑا کراں بھئی نماز دے بھی پابندن, روزے بھی سارے رکھ دین, غریباں دا لحاظ تے خیال بھی بڑا کر دین, لیکن جھوٹ بول دین. ہن تعریفاں دا پہاڑ کھڑا کرن تو بعد میں ایک خامی دسی, اس ایک خامی نے تمام تعریفاں دے پانی پھیر کے رکھ دیتا. ہن او شخصیت تو بندہ قابل تعریف نہ رہا. آقا دا نام محمد ہے ذاتی, رکھیا اللہ نے, نکلیا حمد دے وچوں. توجہ, حمد مانا تعریف, محمد دا مانا تعریف والا. تعریف ہوندی کی دی جس وچ نقص نہ ہوے, جتھے نقص آ جائے او قابل تعریف نہیں ہوندا. میرے نبی دے غلاموں پھر ثابت کیا ہوا؟ اوہ جس میں عیب آ جائے, جس میں عیب آ جائے, جس میں عیب آ جائے وہ محمد نہیں ہے, اور جو محمد مصطفیٰ ہیں ان میں عیب نہیں ہے. جیڑے محمد مصطفیٰ نے انہاں عیب نہیں. پھر تو سا کسی اور محمد دا کلمہ پڑھیا, سا اور محمد دا پڑھیا جی. جیڑے دن دیوار دے پیچھے دا علم نہیں, اے گل جان دین تے اے نہیں, کچھ کر نہیں سکدے, کچھ ویکھ دے نہیں, تو سا پھر اور محمد دا کلمہ پڑھیا, اسا آمنہ دے لال دا پڑھیا. مل کے ذرا بولو سبحان اللہ, زور کھلے آئے. لو جی میرے نبی دے غلامو توجہ فرماؤ, ایک ایسی شان والا رسول جنہوں دیا شانہ میرے رب نے اپنے لارے اب قرآن دے اندر بیان فرمائیاں. آؤ برکت واسطے اللہ دا قرآن پڑھنے آؤ, اور رب العالمین نے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ سارے مل کے گنگنا لو, ادا اپنی زبانی ترجمہ کرنے آ, اللہ دے قرآن دا اپنی زبانی ترجمہ کر لینے آ. پڑھو ہر پاسے پیانے دعائیاں تیرے نادیاں, ہر پاسے پیانے دعائیاں تیرے نادیاں, ہر پاسے پیانے دعائیاں تیرے نادیاں. بزرگاں نو معافی, بچیاں نو معافی, جوان ذرا سینے دا زور لا کے مل کے گنگنا لو. ہر پاسے پیانے دعائیاں تیرے نادیاں, ہر پاسے پیانے دعائیاں تیرے نادیاں, ہر پاسے پیانے دعائیاں تیرے. آقا دا ملا سونے ذرا زبانہ کھول کے مل کے گنگنا لو. ہر پاسے پیانے دعائیاں تیرے نادیاں,
ہر پاسے پیاں نے دعائیاں تیرے نادیاں اے ہر پاسے پیاں نے دعائیاں تیرے نادیاں اے عرش فرشی اترو شنایاں تیرے نادیاں عرش فرشی اترو شنایاں تیرے نادیاں عرش فرشی اترو شنایاں تیرے روشنائیاں تیرے نادیاں اے عرش فرشی اترو شنایاں تیرے مسلمانوں میرے آقا دے غلام جلوہ فرمانے جالس ناس من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار دو عالم دے غلام جلوہ فرمانے ایک میرے نبی دا غلام بولیا کہنے لگا یارو دیکھو نا آدم علیہ السلام نو میرے رب نے کتنی شان عطا فرمائی کتنی عزت عطا فرمائی کتنا مقام بلندی عطا فرمایا اللہ نے انہوں نے صفی اللہ بنایا دوسرا بولیا انہوں دی شان ورال ورائے لیکن نوح علیہ السلام نے رب نے نجی اللہ بنایا تیسرا بولیا ابراہیم علیہ السلام نے رب العالمین نے خلیل اللہ بنایا چوتھا بولیا اسماعیل علیہ السلام نے اللہ نے ذبی اللہ بنایا پنجواں بولیا موسیٰ علیہ السلام نے رب نے کلیم اللہ بنایا چھواں بولیا عیسیٰ علیہ السلام نے رب العالمین نے روح اللہ بنایا تھوڑی دیر گزری آمنہ دلالی آگئے نبی کریم علیہ السلام نے فرمایا او میرے غلاموں آج کی نادہ ذکر خیر ہو رہے آئے سارے یک زبانوں کے رج کر دینے اے بدوحا دے چرے والے آ ملیتیاں ظلفہ والے آ مازاق دے کاجل والے آ علم نشرہ دے سینے والے آ حامیم دا کھنلا والے آ مزمل دے مدسر دیا چادرہ جوڑن والے آ لا مکان دیا سہرہ کرن والے آ کملی والے آ کوئی صفی اللہ بنے آئے کوئی نجی اللہ بنے آئے کوئی کلیم اللہ بنے آئے کوئی زبی اللہ بنے آئے کوئی خلیل اللہ بنے آئے نبی کریم علیہ السلام نے فرمایا او میری بارگاہ دے اندر رہ کے مصطفیٰ دی غلامی دا پٹا اپنے گلے دا کلادہ بنان والے تو سین جان دے نہیں میرے رب نے مینوں رسول اللہ بنایا ہے میرے رب نے مینوں رسول اللہ بنایا ہے وہ نبیوں میں نبی سے کہ ختم الانبیاء تیرے وہ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء تیرے وہ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء تیرے وہ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء تیرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا تیرے حسینوں میں حسین ایسے کہ محبوب میرے آقا جدو دنیا تشریف لے کے آئے نا مکہ المکرمہ تے مکے دی ایک چراگاہ ایک جٹ بندہ آجڑی بکریاں پہ چرائے بے دھیان ہو گیا ایک بھیڑیا انہوں موقع ملیا بخاری دے حدیث پاک
اس نے ایک بکری آ کے نپ لی جدو بکری نپی بکری رولا پایا آجری توجہ کی تھی سوٹی کول آئی ٹھوس پنجابی گفتگو کر رہا تھا کہ ہر بندے سمجھ آئے انہیں بھیڑیے نو ماری سوٹی بھیڑیے بکری تے چھوڑ دیتی لیکن انسانی تے عربی زبان چ بولیا آکھن لگا اے بندے خدا میرے رب جو میں رزق دیتا تو کیوں کھو لیا تو کیوں چھین لیا انہیں آکھا کمال نہیں ہو گئی ہے جانور ہے جنگلی درندہ تے میری انسانی زبان وچ میرے نال ہم کلام ہو رہا جدو چرواہا حیران ہویا تے بیڑی اگلی گل کی تے انہاں کہا حیران ہو رہا اس نے کہا صرف حیران میرے پیراں تلو زمین نکل گئی بیڑیا کہنے لگا میں تین ایدے تو بھی حیران کراں انہیں آکھا کر آکھن لگا اے کھجوراں دے جھرمٹ دے اندر مکے دی فلاں گلی دے اندر سارے نبیاں دے متھے دا جھومر نبی آ گیا ساری دنیا انہاں دا کلمہ پڑھی تے تو اجے نہیں پڑھیا ساری دنیا مصطفیٰ دا کلمہ پڑھ کے انہاں دی غلام بن گئی تو اجے نہیں پڑھیا اے سوٹی مین دے تیریاں بکریاں میں چرہنا تو جا محمد دا کلمہ پڑھ لو جی میرے نبی دے غلاموں توجہ فرماؤ سرکار دو عالم دا میں نہ سنیا کہن لگا جدو میں موجود ہاں تے تو بکری نپ لئی تے جدو میں نہیں ہونا پھر اللہ یا فض ہوئے گا چرواہا کہن لگا نانا پہلے گل ہور سی ہون گل ہور ہو گئی ہون میں تنو آپ بھیج رہا چرواہے نے سوٹی بھیڑیے نو دے دیتی پچھلے پیران سے کھڑا ہو گیا اگلے ہاتھا دینا سوٹی نو نپ لیا بکریاں چرانیاں شروع کر دیتیاں نے چرواہا جدو جان لگا او دے زین خیال آیا کیڑا اللہ دا نبی کوئی نہ تے پچھیا ہی کوئی نہیں او دے باپ دا نہ کوئی نہیں پچھیا او دے دادا دا نہ کوئی نہیں پچھیا پھر پچھلے پیران تے واپس آیا آکھن لگا انہاں دا نہ کیے بھیڑیا کہہ رہا نا محمد عبداللہ دا بیٹا عبد المطلب دا پوتا مکے دی فلاں گلی دندر ہونا دا گھر سرکار دو عالم دے غلاموں ہولی ہولی ٹردا جا رہے آئے خراما ٹردا جا رہے آئے گرمیاں دے دیہاڑے نے تو پیر دا ٹائم اپنے گھر آ گیا آ کے دروازہ کھٹکھٹایا اودی بیوی نے دروازہ کھولیا بڑی حیرت دے نال بڑی تعجب دے نال ویکھ رہی آکھن لگی اج بکریاں بھی تیرے نال کوئی نہیں تے شام دی بجائے دوپہر ہی آ گئے آئے خیر تے ہے نا کوئی پریشانی تے نہیں نا کوئی بکری تے نہیں بیمار ہو گئی انہیں آکھا نا بکریاں بھی صحیح تے سلامہ نے کوئی پریشانی بھی نہیں جلدی کر میں نو سونے کپڑے دے دے میں نو نواں لباس دے دے انہیں آکھا گل کیے کہن لگا گل تنو بعد اندر دساں گا غسل خانے اندر گیا ہے سونا غسل کیتا نواں لباس بے تن کیتا ہے بیوی پیچھے پیچھے آ رہی انہیں آکھا گل تیرا سویا کیے ساری داستان سنائی اپنے گھروں چل پہ آئے اپنے گھروں نکل پہ آئے اور سارے راستے سوچدا جا رہے آئے محمد دے دروازے تے جاواں گا آمنہ دلال دے بوئے تے جاواں